بلند فرما دے، وہ دنیا تو چلے گئے لیکن اج لوگ جا کے بیدار ہو کے مدنی تاجدار نو سلام پیش کر رہے نے، ساڈا ایمان ہے اللہ انہاں دی قبر وچ اللہ انہاں دے درجات بلند فرما رہے۔ رحمت عالم تشریف لے آئے، رات جا رہی سی دن آ رہا سی، سبحان اللہ، رات جا رہی سی دن آ رہا ہے، صبح دا پو پھٹ دی پئی ہے، جویں باغاں دے اندر کلیاں کھل رہی ہیں، باغاں دے اندر کلیاں کھل رہی ہیں، بلبلاں چہک رہی ہیں، کلیاں مہک رہی ہیں، انج جناب ایسا سما بنیا ہوئے ان حالات دے اندر آیا آنے والا کون آیا؟ سبحان اللہ سبحان اللہ، وہ کون آیا جدے بارے میں کہنا؟ حضرات ذرا توجہ کرنا، جدیاں تعریفاں کردا خدا اے، جدیاں تعریفاں کردا خدا اے، ساڈا او سونا مصطفیٰ، سبحان اللہ سبحان اللہ۔ الفاظ کہاں ذرا جا کے، یار میرے نال فیصل آباد تو ماشاءاللہ کافی سارے، میرے نام نہیں تہاڈا، میاں انوار الحق صاحب، اے مینوں ہی آندے نے تبسم، اے بھی ہر ویلے ماشاءاللہ مسکراندے رہندے نے، اللہ خیراں عطا فرمائے۔ حضرات توجہ فرمانا ذرا، اے ساڈے پیار بھرے دوست نے ذرا غور کرنا، جدوں میں الفاظ کہاں گا نا، تسی ذرا ہاتھ کھڑے کر کے کہنا ہے، جدیاں تعریفاں کردا خدا اے، ساڈا او سونا مصطفیٰ اے، اور دل نو سکون آندا ہے کہ نہیں؟ دل ٹھنڈا ہو جاندا ہے، جدیاں تعریفاں کردا خدا اے، ساڈا او سونا مصطفیٰ اے، تیرا مکہ شہر نرالا، جتھے جمیا کملی والا، سبحان اللہ سبحان اللہ، تیرا مکہ شہر نرالا، جتھے جمیا کملی والا، اوتھے برکت بے بہائے، اوتھے برکت بے بہائے، ساڈا کملی والا رہنمائے، اور مدینے شہر دیاں سونیاں گلیاں، جتھے لایا نبی جی نے تلیاں، محبت کا مظاہرہ کرنا، مدینے شہر دیاں سونیاں گلیاں، جتھے لایا نبی جی نے تلیاں، جتھے چلدا رہا جتھے پھردا رہا ساڈا مصطفیٰ اے، جدیاں تعریفاں کردا خدا اے، ساڈا نبی نبیاں دا امام اے، سارا ہی جہان اس سونے دا غلام، سبحان اللہ، ساڈا نبی نبیاں دا امام اے، سارا ہی جہان اس سونے دا غلام اے، دنیا جس تو فدا اے، دنیا جس تو فدا اے، ساڈا کملی والا رہنما اے، ساڈا پیر لوگوں پیراں دا پیر اے، ہر خوبی دی جس تے اخیر اے، ہر خوبی دی جس تے اخیر، سانو اس گل دا بڑا چاہے، سانو اس گل دا بڑا چاہے، ساڈا کملی والا رہنما اے۔ حضرات میں عرض کر رہا، رحمت کون آئے؟ سید سکلین آئے، جد الحسن والحسین آئے، آپ سیدہ آمینہ صلوات اللہ علیہا سلام اللہ علیہ، صبح دا ویلا اے، پو پھٹ دیے پئیے، رحمت کونین آ رہے نے، سبحان اللہ، سیدہ آمینہ دے دروازے تے نوری ملائکہ حضور دا استقبال فرما رہے نے، سبحان اللہ، آپ سرکار تشریف لے آ رہے نے، جدو آپ تشریف لے آئے نا، سیدہ آمینہ میرے پاک پیغمبر دی والدہ ماجدہ
ایک کسے افسر دی والدہ ہے، ایک میاں افضل صاحب دی والدہ ہے، ایک جناب کسے عالم صاحب دی والدہ ہے، میں قربان جاواں جیڑی آمنہ دے لال دی والدہ ہے۔ سبحان اللہ، آپ سرکار تشریف لے آئے، سیدہ آمنہ نے بڑیاں خوشیاں آیاں، بڑیاں خوشیاں آیاں، اور ہر ایک گلستان دے اندر پھول کھل گئے، کلیاں مہک گئیاں، اور ہر طرف مبارکہ مبارکہ مبارکہ۔ جدوں آپ تشریف لے آئے، سیدہ آمنہ نے جناب عبد المطلب نو پیغام بھیجیا، جناب عبد المطلب جی، اللہ پاک نے تہاڈے فوت ہوئے بیٹے جناب سیدنا حضرت عبداللہ نو ایک چن عطا فرمایا، سبحان اللہ، ایک بیٹا عطا فرمایا، تے تشریف لیا ہونا جناب سیدنا حضرت عبداللہ دا لخت جگر جدوں